ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. وقال الله تبارك وتعالى في مقام آخر: كل نفس ذائقة الموت ثم إلينا ترجعون. قال النبي صلى الله عليه وسلم: الموت تحفة المؤمن. قال النبي صلى الله عليه وسلم: الحسين مني وأنا من الحسين. أو كما قال عليه الصلاة والسلام: صدق الله وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. ناکرمان جوانی دا اتمالک بے نیازے، اساں کئی غصدیاں وسدیاں بنگلان دے ات بند ڈٹھے دروازے، ہم شیر تو ویر جدا کر دیں دی تے جدا دے دی موت آوازے، پھر دوسی پتہ اس ویل لگ سی جدا روح کر سی پروازے، تساں صاحب اولاد بھی بیٹھے ہوتے ہوں دی سب اولاد پیاری، کیا جیونو ہوں پیو مادار جدی صف پتران دی ماری، نئی گھر وہ آباد ہوں دے جت دیں دی موت بہاری، حافظ جگ انصاف کرے سی کہ میں سید نماز گزاری، شاہ تیران دی برسات دے وچ ادکڑ سبق نماز دریندہ، آکے سمجھ کے بولی امر دا بچڑا، آہر تیر سلام کریندہ، تیر جلگ دے سیدنو ات شاخ میں گاڑوں دے دا، آکے نا گھبراوی میری بہن مجاہد تدبیر کے سجدے دیندہ، دیکھو ناز ہے پیر بطول دویرہ، میں بھی زہرا جائے جوڑے بچ پردیس دن کر ویسے اسی سرتے سخت جدائے، نا اف کرسان نا ہے کرسان رسا دل وچ درد چھپائے، جدا یاد ستسی تیری ویران میں پرسا کلام الہی، میراج دا دھم دامہا ہوران دا چرچا آمہا، اچھیا کنا ذرا سبحان اللہ، میراج دا دھم دامہا ہوران دا چرچا آمہا، جبریل ہاتھ غلامہا بلغ العلا بکمالہی، نما پیا ملکان دے وچ ہوکے ملے فلکان دے وچ، آیا گیا پلکان دے وچ کشفت جا بجمالہی، تیرا جے سیدے در گیا تیرا گیا او تر گیا، پرجوش سکتا مر گیا حسنت جمیع خصالہی، بوجالا وے مٹک کرپا آکے سید سود ہی کیا، او کنکر غطان وچ بول پہ صلو علیہ وآلہ، اللہم صلی علی محمد آل محمد کمال محمد جمال محمد انوار محمد محراب محمد معراج محمد وبنات محمد تجلیات محمد تبخرات محمد، اللہم صلی علی محمد خطیب محمد عدیب محمد بعید محمد قریب محمد، اللہم صلی علی محمد منکبین محمد فخذین محمد اذنین محمد عینین محمد شفتین محمد قدمین محمد تحتین محمد فوقین محمد شرقین محمد غربین محمد عہد بدر محمد ظہر عصر محمد عشاء فجر محمد لیلۃ القدر محمد، اللہم صلی علی محمد حسین احسن ناج
جمیل اجملنا کریم اکرمنا شریف اشرفنا نبیر انوارنا محمد اماماتنا تلاواتنا سخاواتنا ریاضاتنا عباداتنا ولایاتنا محمد اللهم صل على محمد غسین محمد وسیم محمد جسیم محمد رحیم محمد مجید محمد صدیق محمد فاروق محمد عثمان محمد علی محمد حسن حسین محمد انہاں دا دل خوش ہے آپ سبحان اللہ درود شریف پڑھ لو سارے معزز سامعین کرام واجب الاحترام قابل قدر دوستوں بزرگوں بھائیوں اج دا اجتماع بڑے سرے بزرگ خان ممتاز خان صاحب رحمت اللہ علیہ اس دار فانی تو کوچ کر گئے دلی دعا ہے کہ رب العالمین اس مرحوم دی اللہ بخشش فرماوے اللہ پاک لواحقین کو صبر جمیل دی توفیق نصیب فرماوے سٹیج پہ دے میرے ارد گرد علماء کرام تشریف فرمائیں مجاہد خان صاحب انہوں نے حکم چاہ حاضری اگر تساں حضرات نے تھوڑا جے میں ساتھ لیتا تو میں چند گالی ذی الحج دا مہینہ اور محرم الحرام دا بابرکت مہینہ میں چند گالی کرے ساں پریشان نہیں ہونا دین دی گال جتھا تھیوے اتھے بندے کو چہرہ خوش رکھنا چاہیے کہ الحمدللہ میرا یہ وقت یا قرآن پیا گزردہ یا محمد عربی دے فرمان پیا گزردہ تو اللہ یہ وقت زہ نہیں ساتھی بار بار گھڑیاں دے دیں گے یار سب جڑا ٹائم ڈسنے ہوتے ہو گیا کہیں کہیں یہ محفل ہوندی ہے ان اندر پریشان نہ تھے کرو دین دی گال اگر اساں ایک بھی سن تے عمل کر لیا تو ساری زندگی بن سی اگر اس مجمع دے اندر علماء نے بیانات کیتے تے ایک بندے اندے جو ایک مسئلہ یاد کر لیا ان ثواب مرن والے کو پہنچ گیا اللہ ان دی بخشش فرما رہے سے اللہ تبارک و تعالی لواحقین کو صبر جمیل عطا فرما رہے ہیں برحال میرے عزیز دوستو اے وقت اپنے دامن پھیلا تے بہن دے اللہ کو منگن دا وقت ہے کیونکہ اس تو اچھی محفل شاید گئی کوئی نہیں ہوندی جتھے قرآن دی بارش ہوئے محمد عربی دے فرمان دی بارش ہوئے خوش چہرے جناب اللہ دا قرآن سننے میں اللہ دا قرآن پڑھے اللہ فرمائے دنیا والو کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام اے دنیا دا جہان عارضی فانی ختم ہونے والا جہان ہے آج آپ بیٹھے ہیں کل پتہ نہیں ہو سو یا نہ ہو سو کتنے لوگ ہو سن جڑے کل ای دنیا کو کوچ ہی کر ویسن آج دنیا چ ٹر دے ودن کل انہاں دے جنازے دا اعلان پیا ہوندا ہو سی اپنی تھوڑی جی یہ نگاہ پیچھے چمارو کتنے لوگ ہم جڑے ای دنیا دے تے چل دیاں زمین کو ہلیندے ہیں آدھے اساں بڑے مالدار ہیں جگیردار ہیں سارے کول پیسہ ہے سارے کول دولت ہے گڈیاں نے ساریاں کوٹھیاں تے کمرے تے مکان ہر چیز اپنی ساری بڑی ٹھاٹھ باٹ ہے اللہ فرمایا یہ چیز تے کو دھوکے چ پاتی کھڑی ہے کوئی شے تیری نہیں اے سب کچھ میڈا بناون والا میں آپ ہاں تے کڑے من والا بھی میں آپ ہاں میں چاہواں زیادہ دیواں میں چاہواں تھوڑی دیواں اے تول مزہ اس ٹائم آندا دیندا میں ونا تو میرے رستے چ خرچ کریندا ونے میں عطا کریندا ونا تو منگدا ونے میں تیرے تے اپنی رحمت کریندا ونا تو اپنا دامن پھیلیندا ونے جے ویلے تو منگدا ویسے تے میں رب اپنی رحمت دے دروازے کھول دے ساں ذرا میں دامن پھیلے سو انشاءاللہ میں اللہ دے قرآن تو ہی بیان دا آغاز کرنا ہے اللہ رب العزت نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم کل نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنا ہے جیڑا بھی آیا ہے ایک دہاڑی دنیا کو چھوڑتے چلا ویسی لیکن میرے دوستوں میں ادا وہ لوگ کامیاب نہیں دنیا دے اندر اللہ کو بھی راضی کیتے ہیں اپنے محبوب محمد رسول اللہ کو بھی راضی کیتے ہیں ذی الحج دا مہینہ آ گئے ان دے اندر بھی اللہ دی فرما برداری دے اندر کریں اپنے سونے نبی صلی اللہ علیہ وسلم دی فرما برداری دے اندر کریں میرے عزیز دوستو یاد رکھو کہ میں اللہ دی فرما برداری پہ ہوندی ہے دیکھو نا نبی تا اللہ دا ہے اور بیٹا رو رو تے اللہ کو منگ لیا ہے زارا قطار روندے گئے میرے دوستا ماں باپ والی محبت گانوں کی محبت ہے اے محبت پوچھ لیے خان مجاہد خان صاحب کو پوچھ انہاں دے بھائیاں کو پوچھا جا ابا ٹر گئے انہاں دے دل تے کیا کھڑے گزر دیے ابے تو سر دسایا ہٹ گئے انہاں دے دل تے کیا کھڑے گزر دیے ابے کو والدین کو بوجھ نہ سمجھے اللہ دے طرف
انعام نہیں اے جڑا تو خدمت کرندا رہ گئے اللہ ایندا بھی اجر عطا کرے سیا اللہ ایندا بھی تے کو ثواب عطا کرے سیا میرے عزیز دوستو ذرا توجہ کرو ماں باپ بڑی محبت رکھتے ہیں اولاد نال اولاد بڑی محبت رکھتی اپنے والدین دے نال سیدنا ابراہیم علیہ السلام کو بھی اپنا پتر بڑا پیارا ہے میرے دوستا ذلحج دے اندر ابراہیم پیار کریں دے عمل بھی اپنے پتر دی گردن تے چھری رکھی کھڑے میرے دوستا میں پوچھتا پتر ہوئے پیارا ہوئے لاڈلا ہوئے اکلوتا بیٹا ہوئے رو رو تے منگا ہوئے تے ولہوں دی گردن تے چھری رکھنی ہوئے اے کوئی آسان نہیں اے پوچھنے تے سیدنا ابراہیم علیہ السلام کو پوچھ اے پوچھنے کہ ان دے اندر کتنا لطف ہے پوچھنے تے سیدنا اسماعیل علیہ السلام کو پوچھ اگر اے پوچھنے تے سیدنا پیر حسین کو پوچھ اللہ اکبر پوچھنے تے حضرت علی اکبر کو پوچھ اے پوچھنے تے سیدنا علی اصغر کو پوچھ انہاں میدان کربلا دے شہیداں دے جواناں کو پوچھ جنہاں جانا تلا دتن نہ خدا دا نعرہ چھوڑنے نہ محمد مصطفیٰ دا انہاں ٹکڑے ٹکڑے تا کر دیتے ہیں سرطان تو جدا تا کر دیتے ہیں یاد رکھ میں دوستا سال دا آخری مہینہ آمن والا اے پہلا مہینہ عید اندر بھی قربانی ان دے اندر بھی قربانی عید ودا ذوالحج عید ودا محرم عید حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا بیٹا ہے عید سیدنا حسین دا بیٹا ہے عید بھی انکار نہیں عید بھی انکار نہیں عید حضرت ابراہیم علیہ السلام آپ چنیاں کرے چلے دن میدان کربلا دے اندر دشمن تلواراں تے نیزے کھڑے مرے دن پر میرے دوستا نہ عید خدا دے حکم دے فرق آندے نہ میدان کربلا دے اندر خدا دے حکم دے فرق آندے اے دوے چاندن سر تے خدا بھی راضی ہوئے مدینے والا مصطفیٰ بھی راضی ہوئے اللہ اکبر کبیرہ سیدنا ابراہیم علیہ السلام جملے حج اندر چھری چاہیے یاد رکھو میرے دوستو اے چھری او نہیں تیری کند تھی گئی ہوئے اے بڑی دھاری دھار چھری ہے اے چلیں دن پتھر ٹکڑے تھی ویندے پر پتر دی گردن اندر کھندن تے چل دی نہیں حضرت ابراہیم پوچھ دن چھری اج چل دی کیوں نہیں میں اج کٹے دی کیوں نہیں میں ٹکڑے ٹکڑے کیوں نہیں میں کریں دی اللہ اکبر کبیرہ دیکھی منظر کو عاشق اپنے انداز دے اندر کھڑا دے ایک نبی جہاں دے جو ایک نبی جہاں دے جو ایک نبی جہاں دے جو زبا کر دے ماں مجھے اپنا ذرا سبحان اللہ ایک نبی جہاں دے جو زبا کر دے ماں دوسرا جہاں دے جان فدا کر دے ماں ایک نبی جہاں دے جو زبا کر دے ماں دوسرا جہاں دے جان فدا کر دے ماں عرش والا مگر اج بچا من لگا رب خلیل اللہ نو آزمان اکبر کبیرہ میرے عزیز دوستو ایک نبی چاہندہ میں چھری چلا دے ماں میرا نبی چاہندہ میرے تے چھری چل ونے اللہ دے نبی دا نواسا سیدنا حسین چاہندہ ہے میری جان لگ دیئے لگ ونے میری علی اکبر دی جان لگ دیئے لگ ونے پرنا نے مصطفیٰ دا دین بچ ونے میرے تے پہلے مولانا دے بڑے سونے انداز دے اندر کربلا دے عنوان تے گفتگو کی تھیے یاد رکھو یارے لوگ ودیات یار نبی کو نہیں منے دے بعد وقت آسا نبی دے نوکر آئیں آسا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سچے عاشق ہیں میں آدھا میرا نبی کو نہیں منیندہ ابو جہل کو بندہ کافر ہے میرا نبی دے خاندان کو نہیں منیندہ ابو لہب کو ممدہ اسا نبی نال بھی پیار کرنے ہیں نبی دے خاندان نال بھی پیار کرنے ہیں ساکو نبی جی میں پیارا ہے اوہ ساکو حسن بھی پیارا ہے ساکو جی میں نبی پیارا ہے اوہ ساکو حسین پیارا ہے یار اگر تے کو پیار ہے تو اسی آگ ذرا سبحان اللہ اللہ اکبر اگر دامن دے اندر اگر وقت دامن دے اندر گنجائش ہوندی میں واقعے کو کھولنے دا ذرا توجہ کر خان مجید خان صاحب انہیں توجہ میرے علی پاسے ادھے بھی ابا ہے ادھے بھی باپ ہے حضرت حسین کھڑے تے پتر آگئے علی اکبر آگے نہ ابا جان خیر انہیں تو سنیندر دے وچوں بیدار ہوئے وے حضرت حسین فرمایا بیٹا میں ستا اکھ لگن دے اندر میں کنہ نے مصطفیٰ دا دیدار تھی گئی ہے با حسین میں تیری عظمت قربان جاواں دیکھو خوابت محمد مصطفیٰ دا دیدار پیا تھیندا ہوئے میرے دوستا تو چاہندے اللہ کو خوابت میرے نبی دا دیدار کراوے پر نبی سنے تے درود کثرت نال پڑھ خوابت دیدار اللہ کروا دے سیا پیر حسین فرمے دل میں خوابت سنے نبی دا دیدار کیتے میں ڈٹھا ہے او جے کو سب جو میرا نانا مصطفیٰ موجود ہے آج اندر جام چاہی کھڑے دادا میرا حسین کوفہ والے تیرا پانی بند کی دیکھڑیں کوفی لا یوفی بیمان تیرا پانی بند کی دیکھڑیں میرا حسین گھبرانا انہاں تک دنیا دا پانی نہیں پیمن لیتا میں محمد تیرے واسطے حوض کوثر تے انتظار کھڑا کرے نا میرا حسین تو
اولاد دیتا سے پہلے میں تے کو سب دا پانی پلا دے سا میرے دوستو یہ بہت جوان پیر حسین علی اکبر جملے قریب آ گئے تھے ابا جان گھبراؤ نہیں انہاں دشمنوں کو خطبہ دو پیر حسین اپنی سواری دوتے سامنے قرآن رکھے آگ نظر سبحان اللہ مولانا ضیاء الرحمن صاحب کیوں سب منظر ہو سی سامنے قرآن ہو سی پیر حسین سوار ہو سی اگر سامنے دشمن کا لشکر ہو سی تے پیر حسین قرآن دی علام تلوار کی جیو سی اج جوان قرآن نہیں پڑھتا جب کو حسین نال پیارے اج جوان نماز نہیں پڑھتا جب کو حسین نال پیارے تیرا میرا حسین میدان کربلا وچ نماز نہیں چھڑیندا تیرا تے میرا حسین میدان کربلا دے اندر قرآن نہیں چھڑیندا اج تیری زندگی وچ نماز نظر نہیں پہ آندی قرآن دی تلاوت نظر نہیں پہ آندی قرآن شکوا کھڑا کریں دے قرآن کیا کھڑا دے مولانا ضیاء الرحمن صاحب قرآن صدا لیے تے قرآن دے میں کو کیوں نہیں پڑھدا آوے دستا سی آیا عرش کنو مہمان میں قرآن میں کو کیوں نہیں پڑھدا آوے دستا سی آیا عرش کنو مہمان میں قرآن حق سچ جی اب صاف کتاب ہمیں تیرے رب دا فرمانا میں قرآن اور میں قرآن الماری آتے بھول میں کو پر غافل انسان میں قرآن اور میرے نال لا یاری بندہ تیری بخشش دا سامان میں قرآن جب سبحان اللہ راضی بیٹھے نو آگن سبحان اللہ جنہ دا دل خوش آگن سبحان اللہ سخی بنو پیر حسین بھی سخی تو بھی سخی بن اللہ اکبر کبیرہ سیدنا حسین دا بیٹا حضرت علی اکبر کیا کرا دیا دے ابا جان مکینہ کو خطبہ دے حضرت حسین نے قرآن سامنے رکھے تھے خطبہ دیتے نے کوفیوں کو او کوفیوں لا یوفیوں بیمانوں سنو تو سینہ تارے خطوط میرے کول نازل نہیں کوئی خط نہیں آئے حضرت حسین کو آکر لگن آؤ نہ مقابلہ کرو حضرت حسین خیمے دے اندر آدن بیٹا کوفی نہیں منے لے یہ آدن مقابلہ کرنا پوسی حضرت حسین فرمایا میرا بیٹا ہے کا مقابلہ کرنا چاہتے ہیں حضرت علی اکبر آدن ابا گھبراؤ نہ ایک جانے اگر رب 100 جان بھی دے آتے میں نہ خدا دے نہ تو قربان کر دے مہا اللہ ایسی اولاد ہر مسلمان کو عطا فرماوے جڑی والدین دی بھی اطاعت کرے خدا دی بھی اطاعت کریں دی ہوئے آج دی اولاد پیو ماں دا آنکھا نہیں منے دی میرے دوست پیو ماں دا آنکھا مننا کر خدا بھی راضی دی زیاد سونا مصطفیٰ بھی راضی دی اے سونے مصطفیٰ دا در سے اے پیر حسین دا در سے اے کربلا بنا دا در سے آج جارے کربلا بنا دا تذکرہ نہیں کریں دے میں بالکل کربلا دا تذکرہ پیا کرنا حضرت پیر حسین دا ذکر بیٹھا کرنا اونچی آواز نال تو بھی ذرا آکھنا سبحان اللہ جتنا پیر حسین نال پیارے اتنی اونچی آکھ سبحان اللہ نبی آلائے نبی دا گھرانا بھی آلائے یاروں میں آدھرانا چھڑا نبیاں دا سردارے حضرت حسین دا بابا ولیاں دا سردارے اور حضرت حسین دی اماں جنتی عورتاں دی سردارے اور خود حسین جنتی نوجوانوں دا سردارے باپ دعوانا